نویں نویں جملے اللہ دی توفیق و رحمت دے نال میں آپ لکھے نے پیار دے نال توجہ کریا جے غور کریا جے سر رکھ کے ریاض الجنہ وچ سر رکھ کے ریاض الجنہ وچ اسی رو رو رب نو مناوانگے مولا کرم کمائے اسی جاوانگے مولا کرم کمائے اسی جاوانگے جا طیبہ ڈیرہ لاوانگے مولا کرم کمائے اسی جاوانگے جا طیبہ ڈیرہ لاوانگے جا طیبہ ڈیرہ لاوانگے سر رکھ کے ریاض الجنہ وچ اسی رو رو رب نو مناوانگے مولا کرم کمائے اسی جاوانگے جا طیبہ ڈیرہ لاوانگے گل سن والی جے ساڈے دل دے دکھڑے سن مولا ساڈا دل نہیں لگدا ہن مولا ساڈے دل دے دکھڑے سن مولا ساڈا دل نہیں لگدا ہن مولا ساڈا دل نہیں لگدا ہن مولا تیرے گھر دے نظارے تکنے نے اسی روزے ہی اوتھے رکھنے نے تیرے گھر دے نظارے تکنے نے اسی روزے ہی اوتھے رکھنے نے افطاری ویلے پی پی کے افطاری ویلے پی پی کے زمزم نو پیاس بجھاوانگے مولا کرم کمائے اسی جاوانگے جا طیبہ ڈیرہ لاوانگے جا مکے ڈیرہ لاوانگے صفا مروہ دی سائی کرا مولا ساڈے ستے نصیب جگہ مولا صفا مروہ دی سائی کرا مولا ساڈے ستے نصیب جگہ مولا تیرے گھر دے تیرے در دے دوالے گھومنائیں اسی حجر اسود چمنائیں تیرے در دے دوالے گھومنائیں اسی حجر اسود چمنائیں پلہ چک کے کعبے دے سینے تو پلہ چک کے کعبے دے سینے تو اسی سینہ نال لگاوانگے مولا کرم کمائے اسی جاوانگے جا طیبہ ڈیرہ لاوانگے تیرے گھر دا طواف اسی کرنائیں تیرے در تے جینا مرنائیں تیرے گھر دا طواف اسی کرنائیں تیرے در تے جینا مرنائیں جولی رحمت دے نال پر مولا ساڈے معاف گناہ چا کر مولا ساڈے معاف گناہ چا کر مولا کہ تیرے در تو خیراں ملنیاں نہیں تیرے در تو خیراں ملنیاں نہیں دس در کیڑے تے جاوانگے مولا کرم کمائے اسی جاوانگے جا مکے ڈیرہ لاوانگے بڑا پیارا جملہ گیا ہے ساڈی کر منظور دعا مولا مدینے دا سفر کرا مولا ساڈی کر منظور دعا مولا مدینے دا سفر کرا مولا رمضان دے پاک مہینے وچ سانو مسجد نبوی وخا مولا رمضان دے پاک مہینے وچ سانو مسجد نبوی وخا مولا الیاس درود اتھے پڑھ پڑھ کے الیاس درود اتھے پڑھ پڑھ کے دکھ درد نو دور ہٹاوانگے مولا کرم کمائے اسی جاوانگے جا طیبہ ڈیرہ لاوانگے سر رکھ کے ریاض الجنہ وچ اسی رو رو رب نو مناوانگے مولا کرم کمائے اسی جاوانگے جا طیبہ ڈیرہ لاوانگے رمضان اندر اللہ نے موقع دیتا ہے کہ عمرہ کر کے آؤ اللہ دی بڑی رحمت وسے گی رمضان دا عمرہ حج دے برابر